اور کرنا اللہ پاک اپنے بندیاں دیاں دعاواں نو رد نہیں کر دے یار کدی یہ گل نہ کری مینوں دعا کر دیا بڑی دیر ہو گئی اللہ پاک نے قبول نہیں کیتی مسلمان بندہ ہوئے نمازی بندہ ہوئے دعا کرے ایک گل ہے ہی نہیں بالکل غلط گل ہے 101% جھوٹ ہے بالکل لنگا تلنگا جھوٹ ہے جڑا بندہ کہے میری قبول نہیں ہوندی ایدیاں اصل حدیث دے اندر ہے 3 صورتاں بندہ جس وقت دعا کرتا ہے اللہ پاک دی دعا نو قبول کر کے انہوں وہ چیز عطا کر دیندے نے فوری طور تے مہینے دے اندر 5 دنوں یا 10 دنوں جو چیز مل گئی دعا قبول ہو گئی یا پھر نبی پاک نے فرمایا بندہ دعا کرتا ہے وہ دعا جڑی ہے اللہ پاک انہوں محفوظ کر لیندے نے کیونکہ اللہ علی کل شیء قدیر ہے اللہ ہر قسم دے علم نو جانن والے نے رب دے علم اندر سی اس بندے نے اتھوں جمعہ پڑھ کے جانا ہے ایتھے دعا کیتی اللہ سونیا مینوں گڈی عطا کر دے ایتھے دعا کیتی اللہ سونیا میرے رزق دے اندر کشادگی عطا کر دے اللہ نے گڈی نہیں دیتی اللہ نے رزق دے اندر اضافہ نہیں کیتا دکان دی سیل دے اندر اضافہ نہیں کیتا کمپنی دی ترقی اللہ پاک نے نہیں دیتی لیکن دعا کیتی سی جو نکلے ہے اپنی گڈی دے اندر بیٹھا ہے اچانک حادثہ ہو گیا اللہ پاک نے وہ دعا تے قبول انج نہیں کیتی وہ چیز تے نہیں دیتی لیکن قبول کر کے اللہ پاک نے اس بندے نو صحت عطا کر دیتی ہے ایدا وال اس ایکسیڈنٹ تے کولوں بچا لے آئے قبول ہو گئی کہ نہ ہو گئی دعا ضائع نہیں جاندی جڑی کیتی ہوئی دعا اللہ ضائع نہیں جے کر دے یا پھر تیسری صورت ہوندی ہے اللہ پاک دعا نو سن بھی لیندے نے قبول کر لیندے نے لیکن عطا نہیں کر دے اللہ کولوں اولاد منگ دیاں 10 سال گزر گئے نے 20-30 سال 50 سال گزر گئے نے اللہ نے اولاد نہیں دیتی اس بندے نو چاہیے کدی اپنی زبان تے گلا تے شکوا تے نہ شکری نہ کرے کدی نہ کہے کہ مینوں دعا کر دیاں اتنے سال گزر گئے نے قبول نہیں ہوئی اصل دے اندر تے اس پولے نو پتا کوئی نہیں قبول کنج نہیں ہوئے اللہ پاک نے دیاں دعاواں نو اپنے کول ذخیرہ کر لے آئے جمع کر دیا جدو کل قیامت دا دن ہوئے گا ساری کائنات میدان معاشر دے اندر اکٹھی کر لی جائے گی نامہ اعمال کھولے جان گے اس بندے دا نامہ اعمال کھولیا جائے گا گناہ ہی گناہ نظر آن گے تے صاحب برابر ہون دے ہے اللہ فرمان اللہ دے فرشتے کہن گے اللہ سونیا سا ہاتھ کڑیاں تے سنگل لے کے آ گیا انہوں جہنم دی طرف لے کے چلے جو جکڑیا جائے گا جہنم دی طرف توریا جائے گا رب فرمان گے میرے بندے نو واپس میرے کو لے کے آ جاؤ اللہ پاک ایک چٹھی تے کرکائے دے سامنے کرن گے اے میرے فرشتے ہو اے دیکھو تے صحیح اے میرا بندہ روز دعاواں میرے کولوں کردا سیگا اینو دنیا تے میں کچھ نہ دیتا لیکن ایدیاں دعاواں میں اپنے کول ذخیرہ کردا رہیا میں اپنے کول جمع کردا رہیا انہاں دعاواں دی برکت دے نال میرے بندے نو جنت دے اندر ہمیشہ دا مہمان بنا دے وہ دعا قبول ہو گئی یار دنیا دی زندگی اوکھی ہوئے سوکھی ہوئے ننگتے جانی ہے گزرتے جانی ہے لیکن مشکل زندگی آخرت دی زندگی دعا ہر صورت دے اندر قبول ہوندی ہے